رضی اللہ تعالی عنہ دے دل تے چوٹ لگی، اکھاں وچوں آنسو دیاں لڑیاں، اج میرے کریم آقا جا رہے نے، اج لجپال آقا میرے تو جا رہے نے، دنیا تو رخصت ہو گئے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نو جس وقت قبر انور دے اندر اتارا گیا، مٹی ڈالی گئی، حضرت بلال نے فرمایا پیچھے ہٹ جاؤ، میں ہوں اپنے آقا دی قبر تے پانی دا چھڑکاؤ کر لین دیو۔ مشکیزہ حضرت بلال دے ہتھاں وچ رسول اللہ دی قبر انور تے پانی دا چھڑکاؤ پہ کر دے نے، چند دن رہے، عرض کیتی سنے او تہاڈی جدائی برداشت نہیں کر سکدا، ہن مدینہ منورہ دیاں گلیاں وچ رہن تے دل نہیں دے کردا، میں تہاڈا شہر مدینہ چھوڑ کے جا رہیا، مدینہ چھوڑ دتا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ مل کے شام چلے گئے، حضرت حسین پاک نو پتا چلیا توڑتے ہویا دوویں نبی دے او شہزادے آئے کہ چچا آ گیا ہے۔ حضرت بلال نے سینے نہ لگایا، آؤ میرے نبی دے شہزادے ہو، آؤ میرے نبی دے نواسے ہو۔ پھر اذان دا ٹائم آیا، لوکاں نے کیا بلال اج وہ اذان سنا جڑی حضور دے وقت سناندا ہوندا سی، سرکار دے ہوندیا سناندا سی۔ حضرت بلال نہیں رہی، میرے اندر طاقت نہیں رہی، جدوں دے میرے کریم آقا گئے بس میں اذان پڑھن دے قابل نہیں رہا، میرے اندر وہ سنگت نہیں، وہ طاقت نہیں۔ لوگاں نے کیا ایک ہستیاں ایہو جیاں نے، اگر وہ بلال نو کہن، وہ بلال نو کہن تے بلال اذان پڑھن تے مجبور ہو جائے گا۔ جناب حضرت بلال دی بارگاہ دے اندر کون آیا؟ حضرت امام حسین پاک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ حضرت بلال نے کون جناب امام حسین علیہ السلام آئے کیا چچا سمجھ لو میں قبر انور دے اندر اپنے نبی نو ناراض کر دیتا، تہاڈی ناراضگی میں
دوسرے تھے جتھے میں نبی پاک دے ہوندیا اذان پڑھدا ہوندا سا حضرت بلال اوتھے کھڑا کیتا گیا آپ نے اذان شروع کیتی اللہ سرکار صدیق اکبر بظاہر نہیں سن فرما دینے ہیں
گئی آخر آخر آخر